روندا ہویا ٹر پی آئے علی دے روزے تے آئے جالی تے متھا مار کے آدھے ہن دسیا کیڈی زخمی آئی جڑا تھک گیا دے مقدر دی گل ہے اور رنن علی تے وین کر کے پیا دن سن دکھ سناوا یسرب دے لوگا ہے بوروایا زینب دی ماں کو سن دکھ سناوا یسرب دے لوگا ہے بوروایا زینب دی ماں کو آئے رنی درد ماری جدا سند پھاڑی رنی درد ماری جدا سند پھاڑی خالی ولایا زینب دی ماں کو اللہ مان بھائی مر کسے نہیں جانا شامل سارے ہو وہ نوکرہ سیدادہ مجال میری نوکرہ رنن علی پھر سید معاف کرے رنن علی توین کر کے پیادن کیڑے کیڑے دکھ سناوا کون فضن ایسا ہائی ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہتھ نچایا کون فضن ایسا آفرین بھائی آفرین بھائی آفرین بھائی ہر بندہ شامل ہاتھ رکھے ہو بندے ہو میں تھوڑا نوکرہ رنن علی توین کر کے پیا دل کن فضن ایسا ہائی ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہاتھ نچایا گھس کھا کے جھڑ پئی لگدا مر گئی گھس کھا کے جھڑ پئی لگدا مر گئی فضا اٹھایا زینب دی ماں کو پڑھا ایک وین سیدزادہ اجازت ہے یہ چھوڑ دے ماں بولو اوکھیاں دعاواں منگو تے میں وین پرا اوئے میں درین قربان کر دے ماں اور رنن علی تے وین کر کے آدن اسفہانی کیڑے کیڑے دکھ رسول دی دھی دے سنا ماں ایڈا مجمع کشمیر آلیا مسافرہ حسین دے پتر دا ذاکرہ سیدو تے بھاوے امتی میں ہاتھ بن کے منت پیا کرے نا او بندہ واجب سمجھ کے ہائے کرے جندے گھر نکی دھی ہوئے لیا قرآن میں ہاتھ رکھ دینا علی دا روزہ ایریا توڑی حلیا تے وین کر کے علی پیا دن اسفہانی آدم تے نوتے کر گھن سوالے کوئی دھینی ٹر دی میت دے نالے آدم تے نوتے کر گھن سوالے یا حسین ٹر دی میت دے نالے ہن دو میں دھیا میرا نال ٹریا دھیا چوایا زینب دی ماں کو بابا جی یہ اگلی گل برداشت نہیں کرنی اچھا پھر دی ہو اجازت جڑے بزرگ سید بیٹھے ہو بھائی جان اجازت ایک وین میں پڑھ لواں اگر ماتمیاں دا ماتم تے دل لے تے پھر میرا ساتھ دیوئے علی دی قبر حلاوے کھا گئی مائیکلے بھائی تھوڑا آواز کھولنا علی رنن تے وین کر کے آدن اسفہانی دربار چوائی اکو ہاتھ نال تسبیح پڑھ دیا اکو ہاتھ نال کھانا دین دیا فضا میرے دوواں پترانو ہان اللہ کیا دیا لال ونجو نانے دے روزے تے تھوڑی ماں بیمار ہے ہائے ماں دی صحت واسطے دعا منگاؤ علی وین کر کے آدن اسفہانی میرے دوویں پتر نانے دے روزے تے گئے حسن سراندی حسین پواندی حسن ہاتھ دعا دے بلند کر کے آدھائی نانا دوویں بھرا دعا منگنا آیا اماں بیمار ہے سر تماتم دا پرسا اوے جوانو جویں حسین پیرالے پاسے کھڑا حسین ماملہ آئے وین کر کے آدنانا حسن امیرے گل امیرار پیا کر دے او نانا ذرا قبر چپاہرا تینو میں ڈساوا اماں بیمار نہیں اماں زخمی ہے کوئی ماتم کرنا لا علی دی قبر حل گئی توین کر کے پیا دن اس گل دے وچ ہائی میرا درد سارا دینداریاں میں قبران پارا اس گل دے وچ ہائی میرا درد سارا دینداریاں میں قبران پارا متنے جنہ کے متنا آوے متنے جنہ کے متنا آوے تانیا چھپایا زینب دی ماں کو
مالک اللہ عبادت قبول فرما.